لیکن اسا کلمہ جج دا نہیں پڑھیا، کلمہ محمد عربی دا پڑھیا۔ اے عدالتاں اے فیصلے سارا کچھ تیرا جانا ہے۔ قبر دے اندر بندے نے کلے نے جانا ہے، اور قبر دے اندر نہ کوئی جج آوے گا، نہ تیرا رشتہ دار آوے گا، نہ قبر دے اندر کوئی آنڈی گوانڈی آئے گا، نہ قبر دے اندر تیری ماں آوے گی، نہ قبر دے اندر تیرا باپ آوے گا، نہ قبر دے اندر تیرا پیر آوے گا، نہ قبر دے اندر مولوی آوے گا۔ آپ بخاری شریف دی حدیث پاک پڑھ، امام بخاری رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں قبر دے اندر ایک کوئی سوال ہوئے گا۔ حضور کی فرمایا جدو قبر دے اندر میت نو لٹا دیتا جائے گا، میرے آقا علیہ السلام تشریف لے کے آ جان گے، میرے آقا علیہ السلام تشریف لے کے آ جان گے، اور اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا اوے میرے بیلیو، او میرے جان سارو، او میرے نال محبت کرنے والیو، حضور حکم فرمایا جدو میں مر جاواں میری لحد اینی رکھیا جے کہ لوکاں دی صرف بین دے برابر ہوندی ہے، میری لحد اینی ڈونگی کڈیا جے۔ حضور کنی ڈونگی؟ فرمایا اینی ڈونگی ہوئے کہ میں اٹھ کے کھڑا ہو جاواں۔ حضور کا دے واسطے ساریاں دی لحد اینی ہوندی ہے کہ بندہ اٹھ کے بہ جاوے پھر لیٹ جاوے، تے تسی اینی ڈونگی کیوں پہ کڈوان دے ہو؟ آپ نے فرمایا میری محبت آندی ہے جدو کملی والے آقا قبر دے اندر تشریف لے کے آون، آمد رضا لمحہ پیا پوے نہ بلکہ آقا دے استقبال واسطے اٹھ کے کھڑا ہو جاوے، آقا دے استقبال واسطے اٹھ کے کھڑا ہو جاوے۔ کچھ نے پوچھیا حضور ساری زندگی دے اندر تسی کی ایسا کم کیتا ہے کہ جس گل دے اتے توانو مانے، اور کیڑی چیز ہے جڑی لے کے تسی قبر دے اندر جاؤ گے، اور کیڑی چیز دے توانو مانے کہ جڑی قبر دے اندر تواڈے کام آوے گی؟ آپ نے فرمایا سوال کرنے والے سوال بڑا بہترین ہے، اگر میرے تو پوچھنا ہے تے میرا جواب ہے وے لحد میں عشق، لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، اندھیری راہ تو سنی تھی چراغ لے کے چلے۔ فرمایا کوئی چیز نہیں میرے کول جڑی قبر دے اندر میرے کام آوے، ہاں ایک چیز ضرور ہے حضوروں کی۔ فرمایا میں نبی پاک علیہ السلام دی محبت لے کے جا رہا، حضور دی محبت لے کے جا رہا۔ امام بخاری رحمت اللہ علیہ نے صرف باقی سیاستہ دے اندر موجود نے قبر کے 3 سوال، امام بخاری نے کوئی سوال نہیں کیا کہ قبر کے ایک سوال ہوئے جو رکھی ما تقولو فی حق شان حاضر الرجل، اب ایک جڑی تیرے سامنے شخصیت کھلوتی ہے دے متعلق تیرا کی خیال، اتھے کی جواب دیا گے؟ اتھے جواب دیاں گے کہ سرکاراں ساڑھے نہ توڑے نہ دے ساڑھے کو کسی پرچی منگی سی، وہ بھی پھوپی دا پتر لے گیا۔ فرشتیاں نو یہی جواب دیاں گے نا کہ سونے تیرے نہ دے ہوتے آئے سان بندے وَنُؤْمِنُ بِهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ ونشهد أن لا إله إلا الله وحده
شريك له ونشهد أن سيدنا وسندنا وطبيبنا وطبيب قلوبنا آلنا وأولانا ومولانا وملجانا وموانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فيا أيها المؤمنون رحمنا ورحمكم الله تعالى أوصيكم بنفسي وتقوى الله عز وجل في السر والإعلان فإن التقوى ذل الإيمان واذكروا الله عند كل شجر وحجر واعلموا أن الله بما تعملون بصير أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا رسول الله انظر حالنا يا حبيب الله ما قالنا إننا في بحرها من مغرق خذ بأيدينا سهل لنا أشقالنا امداد کل حضر جگم آزاد کل حضر دین و دنیا شاد کل یا پیر دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملہ شیطان ہے پناہ دے یا حفیظ الحافظی واسطے پیران شجرہ چشتیہ کے واسطے میرے بزم عاشقام شاہ سوار راہ حق واسطے پیر محی الدین در صفا کے واسطے ڈوبا جاتا ہوں خدایا ہاتھ میرا تھام لے واسطے اس پیر کامل رہنما کے واسطے آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه
شاكرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت دے نال سارے درود و سلام پڑھ لو. صلاۃ و سلام علیہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ و السلام علیک یا سیدی یا نور الافئدۃ والعیون وعلی آلک و اصحابک یا عالم ما کان وما یکون. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب لولا جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ علیہ تحیت و ثنا دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نذرانہ ہدیہ عقیدت اور محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستوں، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، قابل قدر وسعت واجب الاحترام سب نو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم دے توسل دے نال اج دا جمعۃ المبارک جامعہ مسجد غوثیہ رضویہ دے اندر شروع ہوئے. اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ دے اندر دعائے خالق کائنات اپنے حبیب دے صدقے دے نال سب مسلماناں نو جمعۃ المبارک دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے. حضرات محترم، قرآن پاک دے وچوں 22واں سپارہ سورہ الاحزاب اس دی آیت نمبر 40 آپ احباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا اور آپ احباب نے سن کے سعادت حاصل کیتی ہے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے خالق کائنات اپنے حبیب دے صدقے دے نال مینوں حق کہن دی اور آپ احباب نو حق سن کے حق تے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. شبان المعظم دا اے بابرکت مہینہ اور اس دے اندر ایک بہت بڑی بابرکت رات جیڑی کہ ساڈے کول پرسوں اتوار والی رات جیڑی آنی ہے وہ تشریف لے کے آ رہی ہے. موضوع اج دے اس جمعۃ المبارک دا فضائل شب برات سی، لیکن تبدیل کر کے اج دے اس جمعۃ المبارک تے جو موضوع آپ احباب دے سامنے میں پیش کرنا چاہ رہا وہ اج دی اس گفتگو دا عنوان، اس موضوع دا عنوان ختم نبوت. اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے دے نال مینوں حق کہن دی اور تانوں حق سن کے حق دے اتے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے. سب تو پہلے اس بات نو سمجھو، عقیدہ ختم نبوت کی چیز ہے. یہ گل کنفرم ہے، یہ بات طے شدہ ہے کہ اگر ساڈا آپس دے اندر
اتفاق نہیں ہوئے گا تو اس طرح دیاں گستاخیاں اور اس طرح دیاں بے ادبیاں جڑیاں نے نا وہ سانو ویکھن واسطے اور سنن واسطے ملدیاں ہی رہن گی. اس دی مثال آپ حباب دے بالکل سامنے کہ تقریباً 1:15 دا ٹائم ہو گیا. یہ نہیں ہے 1:15 دا ٹائم ہو گیا ہے اور ماشاءاللہ مسجد دی تسی چڑھائی ویکھ لو, مسجد دی تسی لمبائی ویکھ لو تے مسجد دی تسی اونچائی ویکھ لو تے اندر بیٹھے بندے ویکھ لو. کوئی اس ٹائم نو اساں پھوکنا تسی گل تے سمجھیا کرو, سنیا تے کرو گل نو پہلے. جس ٹائم نو انہاں نے آنا ہے جدو ٹائم ہی ختم ہو جانا, جمعے دا تقریر دی گل ہی ختم ہو جانا, تقریر دا موقع ہی ختم ہو جانا, بیان دا وقت ختم ہو جانا, اس ٹائم انہاں آیا نو اسی کی کریے؟ اس ٹائم اگر آ کے بہ بھی جان, جمے غفیر بھی ہو جائے, ایک دوسرے دے اتنے بھی ڈگن تے سانو انہاں دا کی فائدہ؟ سانو تے فائدہ اس گل دا, اس چیز دا ہے کہ ساڈے کول آ کے بیٹھن, کم از کم اپنے عقیدے دے متعلق کوئی نہ کوئی مواد انہاں دے ذہن دے وچ رکھیا جائے. اے بات طے شدہ ہے, اس بات نو ذرا توجہ دے نال سماعت فرما لو, تانوں گل دی سمجھ آ جائے گی کہ ہمیشہ طور تے جڑا بھانڈا خالی ہوئے گا نا او دے وچ ہی کوئی نہ کوئی چیز پان دی جگہ ہوئے گی, تے جڑا بھانڈا آلریڈی پہلے فل ہوئے گا او دے وچ کوئی ہور چیز پی سکتی؟ ایہی وجہ ہے کہ اپنے علماء تو دوری, انہاں دے نزدیک نہیں بہنا, اپنے عقیدے دے متعلق انہاں دے کولوں کچھ نہیں پوچھنا. پتہ سانو اپنے آپ نو بھی کوئی نہیں تے پوچھنا بھی اساں کوئی نہیں. اسلام دے متعلق ساڈے کی عقائد و نظریات نے انہاں نو جاننا بھی نہیں تے جانن دی کوشش بھی نہیں کرنی. بھانڈے نے خالی, دماغ خالی. یہ وجہ ہے کہ اسی جدے کول بھی بہنے ہیں پھر او دے ہی ہو جانے. کیوں کہ پہلے اگر دماغ دے اندر کوئی چیز فٹ ہوئے, کسی چیز دا سانو پتہ ہوئے تے کم از کم جدو اگلا بندہ گل کردا پھر بندہ او دی گل نو پرکھدا ہے, پھر بندہ او دی گل نو سمجھن دی کوشش کردا ہے, پھر بندہ اس دی گل نو سوچدا ہے, پھر بندہ اس چیز دے اتے پہنچدا ہے, اس چیز دا تعین کردا ہے کہ کیا اے بندہ گل ٹھیک کر رہا ہے کہ بندہ گل غلط کر رہا ہے. لیکن جدو دماغ اس چیز تو خالی ہے, دماغ دے اندر اس طرح دی کوئی بھی گل بیٹھی نہیں, ایک بیٹھی نہیں, اے ہور چیز اسی بٹھانا ہی نہیں چاہتے, اسی اس گل نو سمجھنا ہی نہیں چاہتے کہ 8 دن تو بعد ایک جمعۃ المبارک دا دن ہوندا اور فرمایا گیا الجمعۃ عید للمسلمین, جمعہ مسلماناں واسطے عید دا دن, لیکن عید والے دن بھی مسلماناں دے کول جمعہ پڑھن دا ٹائم نہیں ہوندا. اس ٹائم دے اوتے مسجد وچ آنا جدو تقریر دا بالکل اینڈ ہو جائے, جدو تقریر ختم ہونے والی ہو جائے تے رزلٹ کی نکلدا؟ ایتھوں جانا کسے دے کلاں دے ختم تے, ایتھوں جانا کسے دے ساتے دے ختم تے, ایتھوں جانا کسے دے جلیسویں دے ختم تے, کسے دے جنازے تے جانا, اوتھوں کوئی گل سن لینی نہیں, اوتھے ہی نال دیاں نو کہن لگ پینا. اج تک ساڈے مولوی نے نہیں انج دی گل کیتی, انہیں نہیں اج تک سانو کدی انج دی گل دسی, انہیں ہی دسی. وہ نہیں انج دیاں گلاں کردا, اپنے تے کدی سوال نہیں اٹھائے گا کہ میں کدی اودے کول بیٹھے ہی نہیں, میں کدی اودے کول مسجد وچ آیا ہی نہیں, میں کدی اودے کولوں آ کے پوچھیا ہی نہیں. جے مولوی نے نہیں دسیا تے تساں کہڑے دن زحمت کیتی ہے کہ مولوی کولوں آ کے پوچھ لئیے؟ جدو تساں زحمت نہیں کرنی تے مولوی صاحب نو الہام ہونا ہے کہ انہاں نو اس چیز دا پتہ تے اس چیز دا نہیں پتہ. اگر اسی اس چیز نو سمجھ آئیے کہ ختم نبوت کی ہے, کہ ختم نبوت کی چیز ہے اور ختم نبوت دے محافظ کون نے تے ختم نبوت دے ڈاکو کون نے, اگر اساں اس بات نو سمجھیا ہوندا تے کدی بھی
ਦੂਜੀਆਂ ਪਾਰਟੀਆਂ ਨੂੰ ਕੋਈ ਬੰਦਾ ਵੋਟ ਨਾ ਦਿੰਦਾ। ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਪਤਾ ਹੁੰਦਾ ਨਾ ਕਿ ਕਿਤਨਾ ਬੜਾ ਡਾਕਾ ਵੱਜਾ ਇਸ ਚੀਜ਼ ਦੇ ਉੱਤੇ ਔਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੇ ਉੱਤੇ ਈਮਾਨ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬੰਦਾ ਕਾਫਰ ਹੈ। ਸਮਝ ਆਈ? ਕਿਉਂਕਿ ਇਹ ਮੇਰੇ ਆਕਾ अलैहिस्सलातु वस्सलाम ਦੀ ਉਹ ਸ਼ਾਨ ਹੈ, ਉਹ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला ने मकाम अता फरमाया ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਆਕਾ ਤੋਂ ਨਾ ਪਹਿਲੇ ਕਿਸੇ ਨੂੰ ਸੀ ਨਾ ਬਾਅਦ ਵਿੱਚੋਂ ਅੱਲਾਹ ਨੇ अता फरमाया। ਔਰ ਵਾਜ਼ਿਹ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ कुरान पाक दे अंदर अल्लाह तबारक व तआला ने इस चीज का जिक्र फरमा छड़िया है। और खत्म नबूवत इतना हसास मसला है कि अगर इस चीज तो जरा बराबर भी बंदे दे कोलों 19-20 हो जाए तो बंदा जिहड़ा भी मुसलमान ही नहीं रहिंदा, ओहदा इस्लाम ही खत्म हो जाता, दीन ही खत्म हो जाता। सुनन विच एक बात आई है जेड़े आप अहबाब के सामने मैं गुजारिश करना चाहना, गोश गुजार कोशिश ये सी कि चलो जुम्मतुल मुबारक ते सब साथी इकट्ठे हो जान ते उन्हां दे नाल एक शेयर किया जाएगा। लेकिन जेड़े चंद साथी शरीफ लैके आए ने आप अहबाब की खिदमत के अंदर गुजारिश कर देने कि साढ़े सुप्रीम कोर्ट की अदलिया सैशन कोर्ट तो बाद हाई कोर्ट ते हाई कोर्ट तो बाद सुप्रीम कोर्ट, सैशन कोर्ट की अदलिया के एक जज साहब ने फायज ईसा, उस जज का नाम है क्योंकि ताजीम वाले अल्फाज मेरे मुँह चो ओहदे मुतलक नहीं निकल सकते, भावें जज होवे भावें जो मर्जी बला होवे, सानू किसी नाल कोई लैण देन नहीं, असीं उहनूं ही मनने आ जिहड़ा साडे हुजूर नूं मनदा। और अल्लाह ताला दे फजलो करम दे नाल ये नहीं कि ये बयान नैट ते नहीं चढ़ेगा, ये भी बयान नैट ते चढ़ेगा और इन्हां को क्लिप कट के ये उस जज दे नां दा चढ़ेगा कि अगर इन्हां नूं कादियानियां दे पैसिਆਂ ते नाल अगर ये उन्हां कादियानियां दे पैसिਆਂ दे उत्ते साडी अदलिया साडे MNA साडे MP ये उन्हां ते मान कर सकदे ने ते सानू भी अपने अल्लाह दे उत्ते मान है जिहड़ी अल्लाह ने सानू जान अता कीती है ना। अगर इन्हां नूं उन्हां दे पैसिਆਂ ते मान है ते सानू मुहम्मद अरबी दी गुलामी ते मान है। सानू करीम आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी गुलामी ते मान। मसला कुछ इस तरह का है कि 2019 के अंदर एक मुबारक नामी बंदा है कादियानी जिन्हें साडे कुरान का तर्जमा किया और साडे कुरान नूं छापिया और उसकी तशहीर की थी, नशर व अशात की थी। असी कोई गल करिए तो लोग कहते हैं जी तुसी मौलवी बड़े मुतासब किस्म के बंदे होंदे हो, रौला बड़ी छेती पा देंदे हो, कोई आइन कोई कानून भी चीज़ है, तुसी कानून नूं फौरी तौर दे उत्ते पहले हत्थ च ले लेंदे हो, कानून नूं हत्थ च ना लवो, अदलिया दा दरवाजा खड़काओ, अदालतां ने थाने ने कचहरियां ने, तुसी उन्हां दे विच जाके गल करो, उन्हां नाल तुसी बात करो, तुसी आपे ही फैसले निबेड़न लग पैंदे हो। ये इख्तियार तुहानू किहने दिता? होया इसे तरह ही कि जिस वक्त उस बेईमान ने यह काम किया, कुरान पाक नूं छापिया, कुरान पाक का तर्जमा किया, उहदे खिलाफ FIR करवाई गई 2019 के अंदर। जदों आ 6 फरवरी लोग इलैक्शन की गहमा गहमी के अंदर भजे नसे फिरते सन, आ जिहड़ा हुण इलैक्शन गुजरिया, सुप्रीम कोर्ट के इस जज ने फायज ईसा ने 5000 रुपये के मुचलके ते उस बंदे नूं रिहा कर दिया और रिहा करके नाल उन्हें ये रिमार्क्स दिते कि जी गल ये वे कि हर बंदा
اپنے مذہب دی نشر و شاعت کر سکتا ہے۔ اسلام نہ کسی دے اگے رکاوٹ ہے، نہ کسی دے اگے رکاوٹ بن سکتا ہے، اور اسلام اس چیز تو منع نہیں کرتا۔ یہ ریمارکس دے کے انہیں اس بندے نو منع اپنا بری کر دیتا، ضمانت دے اتنے رہا کر دیتا، اور نال اے اجازت دے دیتی کہ قادیانی جڑے نے اے اپنے دین دی نشر و شاعت جڑی ہے، یعنی کہ اپنے دین دی تبلیغ جڑی ہے وہ سرے عام کر سکتے ہیں۔ حالانکہ اس چیز دے اتنے 200 غالباً 95 سی دے تحت اس چیز دے اتنے پابندی آئے دے کہ اے لوگ جڑے نے قادیانی کیونکہ کافر نے، مرتد نے، اے اپنے دین دی تبلیغ سرے عام علال اعلان نہیں کر سکتے۔ جڑیاں انہاں دیاں عبادت گاواں نے انہاں دے اتنے نشانیاں نہیں رکھیاں جا سکدیاں، انہاں دیاں عبادت گاواں دے اتنے سپیکر نہیں چل سکتے۔ اے سب چیز نو ختم کر کے ساڈے سپریم کورٹ دے اس جج نے فائز عیسیٰ نے انہاں نو ہر چیز دی اجازت دے دیتی۔ ہن اس بات نو سمجھو کہ یہ گل تہانوں دسن دا کی مقصد ہے۔ ساڈے بندے ایڈے سادے نے کہ اگر دکان تے ٹر جان نا قرآن پاک خریدن واسطے تے او بندہ دکاندار انہاں نو پوچھے کہ کیڑا قرآن، اول تے کدی انہاں نے پوچھیا ہی نہیں، وہ بھی زیادہ تر انہاں لوگاں دے کرندے ہوندے ہیں، اور بہت ہی خوبصورت اور حسین و جمیل اور ٹیٹ فیٹ کر کے دکاناں بھی انہوں نے بنائیاں ہوندی۔ اول تے انہوں نے کدی اس گل دا پوچھے ہی نہیں، تے اگر کوئی پوچھ بھی لوے تے ساڈے بندیاں نو اے بھی پتہ نہیں ہوندا کہ جی اسی قرآن پاک خریدن لگے ہیں، آیا کہ ترجمہ کیڑا لینا، اسی کیڑے ترجمے دا قرآن پاک لینا، کیا ترجمے دے وچ کوئی فرق پایا کسی نے کہ نہیں پایا، کدا ترجمہ پڑھ کے اساں بے ادب بننا ہے تے کدا ترجمہ پڑھ کے اسی صاحب ایمان بننا ہے، سانو اس چیز کا ہی پتہ نہیں چلتا۔ جدوں اس چیز دی اجازت ساڈی عدلیہ نے انہاں نو دے دتی، ہن او پھر اپنے دین دی نشر و شاعت جڑی ہے او لال اعلان کر سکدے نے، او دے وچ نہ کوئی انہاں نو روک سکدا ہے نہ کوئی انہاں نو ٹوک سکدا ہے۔ اس چیز دا رزلٹ کی نکلے گا کہ اتنا بڑا فتنہ بن کے ابھرے گا کہ جیڑا ساڈے سنبھالیا بھی نہیں سنبھلے گا، جتنی مرضی بھی کوشش کیتی جائے گی اس فتنے نو سنبھالن واسطے، اس فتنے نو کنٹرول کرنے واسطے، یہ فتنہ نہیں ختم ہوئے گا۔ عقیدہ ختم نبوت یہ کی چیز ہے؟ ذرا توجہ فرماؤ تاکہ تواڈے گل ذہن وچ آ جائے۔ پاویں اج لچھے دار تقریر نہ بھی ہوئی، شیر شور نہ بھی پڑھی تے، پر اج دے اس جمعے تے اپنا عقیدہ ہی مضبوط کر لو، کم از کم اپنے دل دے اندر ختم نبوت دی جیڑی اللہ اور اس کے رسول نے اے سانو فرمایا کہ میرے تو بعد نبی کوئی نہیں، اللہ نے فرمایا محمد تو بعد نبی کوئی نہیں، سرکار نے فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں، کم از کم اس گل نو تے اپنے دل دے اوتے نقش کر لو کہ جیڑا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ نے کی فرمایا، اس چیز دا بابا جی خادم حسین رضوی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ قیامت والے دن پتہ لگے گا تانوں کہ جتیا کون تے ہریا کون۔ سمجھ آئی کہ گل دی؟ یہ تانوں قیامت والے دن پتہ لگ جائے گا اللہ دے فضل و کرم دے نال، یہ ساڈے کہن دے نال پتہ نہیں لگنا تے اساں تانوں ہن کہنا بھی نہیں، انشاءاللہ تعالی جدوں قبر وچ جاؤ گے تے آپے پتہ لگ جائے گا سارا، ہر چیز انج نکھر کے سامنے آ جائے گی اللہ دے فضل و کرم دے نال۔ سمجھ آئی جی بات؟ میں بات یہ عرض کر رہا کہ عقیدہ ختم نبوت کی چیز ہے۔ ختم نبوت دا مطلب ہے کہ امام الانبیاء تاجدار بطحا صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ دا آخری نبی مننا، اور نہ کوئی حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر
دوسرا نبی سی اور نہ کوئی حضور علیہ السلام دے ظاہری پردہ فرما جان تو بعد کوئی دوسرا نبی ہوگا. اور جیڑا دوسرا کہ نہ حضور علیہ السلام دے زمانہ دے اندر اور نہ نبی پاک علیہ السلام دے ظاہری پردہ فرما جان تو بعد کوئی دوسرا نبی نہیں ہو سکتا. اور یہ جڑا دوسرا ہے وہ نبی ہے اور نہ نبی ہوئے گا نہ رسول ہوئے گا، بلکہ اس طرح دی کوئی دوسری اصطلاح بنا کے اگر لوگاں تک اس گل نو پہنچائے نہیں جی ذلی نبی ہو سکتا ہے، بروزی نبی ہو سکتا ہے، جویں کہ قادیانی یہ گل لوگاں تک پہنچاندے نے اور اس طریقے دے نال اپنے دین دی نشر و اشاعت کرتے ہیں. لیکن میرے آقا علیہ السلام نے اس بات دا فیصلہ اپنی حیاتی مبارک دے اندر ہی فرما دیتا. خود کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد اپنی زبان دے وچوں فرما دیتا، فرمایا میرے تو بعد کوئی نبی نہیں ہو سکتا، حضور تو بعد جیڑا نبوت دا دعویٰ کرے وہ جھوٹا تے ہو سکتا ہے لیکن نبی نہیں ہو سکتا. اے وے ختم نبوت کہ میرے آقا علیہ السلام تو بعد اگر کوئی بندہ نبوت دا دعویٰ کرے وہ بندہ کذاب ہے، وہ بندہ دجال ہے، وہ بندہ فتنہ باز ہے، وہ بندہ کافر ہے اور وہ بندہ واجب القتل ہے. جڑا بندہ ایسی بات کرے لا نبی بعدی وانا خاتم النبیین، فرمایا میرے تو بعد قیامت آ سکتی ہے لیکن میرے تو بعد کوئی نبی نہیں ہو سکتا. کدی سوچو تے صحیح اس بات کہ جیڑا بھی آندا ہے وہ آ کے ختم نبوت نو ہی پی جاندا ہے، جویں کتا ہڈی نو پیندا ہے ایویں ختم نبوت نو پی جاندا ہے. جتنے بھی عوام کے اندر بیٹھے نے وہ کہندے نے اسی مسلمان ہیں، یہ جج مسلمان نہیں، یہ بھی مسلمان ہیں، سپریم کورٹ دے سارے تو بڑا جج ہے، یہ بھی مسلمان ہے. لیکن انہوں نے اس چیز نو نہیں سوچیا کہ میں کلمہ حضور دا پڑھیا، انگریزاں دے ٹکڑیاں لونے ویکھیا، ایسے ہزاراں تے کروڑاں ارباں تے خرباں جج محمد عربی دی جتی دی نوک تو قربان، جتنا مرضی بھی بڑا عہدہ لیکن جیڑا عہدہ اللہ تبارک و تعالیٰ نے میرے تے تیرے لجپال آقا نو عطا فرمایا. خالق کائنات نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ تبارک و تعالیٰ نے میرے تے تیرے لجپال آقا علیہ السلام کو عطا فرمایا. آج کوئی بھی بندہ اٹھ کے اس گل نو پہ جائے اور پھر ایک بڑی توجہ طلب بات ہے کہ کوئی بھی بندہ کوئی بھی شخص جیڑا مذہب اختیار کرنا چاہتا وہ کر سکتا ہے. توجہ کریا جائے. اور اس گل دے اوتے جج نے ایک قرآن دی آیت پیش کی تھی. اس آکھیا اللہ فرماندا لا اکراہ فی الدین کہ تلوار کسی دی تہن تے رکھ کے اودے کولوں زبردستی کلمہ نہیں پڑھوایا جا سکتا، زبردستی دے نال اسلام نہیں قبول کروایا جا سکتا. ساڈا کیتا کی ہے اسی آنے اگر کوئی ڈر دی وجہ تو کلمہ پڑھ جے اسی انہوں مسلمان ہی نہیں سمجھتے. مسلمان ہووے جڑا اپنی زبان تو بھی اقرار کرے اپنے دل تو بھی اقرار کرے، جڑا اپنی زبان تو بھی اس گل نو منے، جڑا اپنے دل تو بھی اس گل نو منے وہ کیا مسلمان ہے. جڑا لترا تو چلیا مسلمان ہو جائے. اگر مسلمان دیکھنا ہے
تو آؤ حضرت سمیہ نو پڑھو. حضرت سمیہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا. ابو جہل نے کیا کلمہ چھاڑ دیا. بلال حبشی نے کلمہ پڑھیا. امیہ نے کیا کلمہ چھاڑ دیا. انہوں نے کہا جان جا سکتی ہے لیکن کلمہ نہیں چھاڑ سکتی. توجہ ہے اگر ابو جہل نے کی کام کیتا حضرت سمیہ نے آپ نے لتاں دے نال رسی باندھ دی. ایک لت دے نال رسی باندھ کے دوسری لت دے نال رسی باندھ کے ادھروں وہ رسیاں اونٹاں دے نال باندھ دی تے کہندا ویکھ لے تیرا حشر کی ہوئے گا. تیرے کول ہن بھی موقع ہے محمد عربی دے دین تو بعد آ. اسی مسلمان تے کہنے ہیں اپنے آپ نوں ساڈے پیو دادے نے قربانی نہیں دیتی. سانو بڑی بڑائی مسجد فری چ لبھی. پڑھیا پڑھایا مولوی تقریر کردا پڑھیا لکھیا سانو فری چ ملیا. یہ واسطے مار نہیں کھادی. گل سمجھ جا رہی. قرآن واسطے پتر قربان نہیں کیتا. کلمہ پڑھن واسطے اپنے سینے دے اوتے پتھر نہیں رکھوایا. کلمہ حضور دا پڑھن واسطے اپنی کنڈ دے کوڑے نہیں کھادے. سانو دین بھی ملیا مفت دے اندر, اسلام ملیا مفت دے اندر, اذان ملی مفت دے اندر, نماز ملی مفت دے اندر, اتنی بڑی مسجد مل گئی مفت دے اندر. کوئی قربانی نہیں دیتی. بیٹا قربان نہیں کیتا, بھائی قربان نہیں کیتا, بیوی نو قربان نہیں کیتا, بھوکے نہیں رہ, پیاسے نہیں رہ, جہاد نہیں کیتا, ہجرت نہیں کیتا. سانو دین دی قدر کیویں ہو سکتی ہے؟ اگر دین دی قدر پوچھنی ہے حضرت سمیہ کو لو پوچھ. اگر دین دی قدر پوچھنی ہے ابو بکر صدیق کو لو پوچھ. اگر دین دی قدر پوچھنی ہے عمر فاروق کو لو پوچھ. اگر دین دی قدر پوچھنی ہے مولا علی کو لو پوچھ. اگر دین دی قدر پوچھنی ہے شہید کربلا کو لو پوچھ, امام علی مقام دے کو لو پوچھ. پھر تینوں پتہ لگے کہ اسلام ایڈا سوکھا کام نہیں. سانو تے مل گیا مفت دے اندر اسلامی جمہوریہ پاکستان. یہ تاریخ پڑھ کے دیکھو کہ سکھاں نے ساڈے نال کی کیتا سی. تواڈے تے کوئی وڈا بابا نہیں بیٹھا جڑا ادھروں ادھر آیا ہوگا. ساڈیاں بچیاں دیاں عزتاں لوٹیاں گئیاں, مسلماناں دیاں بچیاں پاکستان بنی. نو مولود بچیاں نو ذبح کیتا گیا پھر پاکستان بنی. انہاں دیاں عیشو عشرت دے واسطے جڑے ساڈے حکمران نے انہاں واسطے پاکستان نہیں سی بنیا, نہ انہاں واسطے پاکستان بنایا گیا سی. یہ دے اوتے حکمران عیاشیاں کرن ساڈے ووٹاں تے آ گئے. 9-10 ارب روپیہ انہاں دی سال دا چاہ دا بن گیا. جڑی اسمبلی ہال دے وچ بیٹھ کے چاہ پی وہ بن گیا اسلام. اس واسطے یہ ملک پاکستان نہیں سی بنایا گیا. یہ اتنے 9 ارب دی بیٹھ کے چاہ پیندے نے کرتے کی نے. یہ انہاں نوں نہیں سوچنا چاہیے, سانوں سوچنا چاہیے. جڑے 5-5 ہزار روپیہ لے کے ووٹ پاؤندے سانوں سوچنا چاہیے, سانوں ویکھنا چاہیے کہ اتنے جا کے کی کرن گے. پر سانوں عقیدہ ختم نبوت نال لگے گی. سانوں تے پنڈ دیاں نالیاں نال کر دے, سانوں ختم نبوت نال کی لگے. سانوں منڈا نوکری تے لگا چاہیے, سانوں ختم نبوت نال کی لگے. سانوں ختم ساڈا کیڑا ختم نبوت تے لگا. اگر پوچھو ساڈے تو بڑا مسلمان کیڑا ہے, ساڈے تو بڑا دین نو سمجھن والا کیڑا ہے, ساڈے تو بڑا دیندار کون ہے؟
کون ہے جڑا ساڈے تو ود کے گل کرے؟ گلاں چ نہیں اسی کسی نو جتن دینا، لیکن کوئی بھی بڑی زبان نہیں ہجے تک کھلی کہ جنہاں نے اس چیز دی مذمت کی ہو، لیکن اسی اے پیغام دینا چاہنے ہیں، میں اپنی طرفوں اے پیغام دینا چاہنا سپریم کورٹ دی عدلیہ نو اور ہائی کورٹ دی عدلیہ اور ملک پاکستان دے جتنے بھی قانون نافذ کرنے والے ادارے نے انہاں نو اے پیغام دینا چاہنا کہ اگر سلیمان خنزیر دے منن والے زندہ نے تے ملک ممتاز حسین قادری دے منن والے بھی ہجے زندہ نے۔ یہ بات ذہن نشین کر لو اور ملک پاکستان دی عدلیہ اس گل نو اپنے ذہن دے اندر فٹ کر لے کہ ملک ممتاز حسین قادری دنیا تو شہادت دا رتبہ لے کے کلا قبر وچ گیا وے، اپنی کلیشن نال لے کے نہیں گیا، کلیشن اج بھی او دے منن والیاں دے کول موجود ہے۔ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ آج ایک نعرہ مارنا، مرزیوں کا جو یار ہے، تسی کہنا غدار ہے غدار ہے، مرزیوں کا جو یار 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 ہے، گستاخ رسول کی ایک سزا، سر تن سے جدا، سر تن سے جدا۔ ڈر گئے ہو؟ تو انہوں اس نعرے دا جواب میرے نالوں بھی اونچا دینا چاہیے دا سی۔ وہ کلمہ نہیں جے پڑھیا، اگر پڑھیا تے پھر تہاڈیاں زباناں تے تالے کیوں بج گئے نے؟ گج کے جواب دو، گستاخ رسول کی ایک سزا، گستاخ رسول کی ایک سزا، گستاخ رسول کی ایک سزا۔ وہ دنیا دا کوئی مرضی جتنا مرضی بڑے ہو جائے، یہ گولیاں انہاں دیاں مک جان گیاں، لیکن محمد عربی دے غلاماں دے سینے ختم نہیں ہونے۔ ہاں یہ بات ذہن دے وچ رکھ لین، سارے دے سارے جتنے بھی ملک پاکستان دے حکمران نے، یار مر جانا ایک دن، کسی نے بھی قبر دے وچ نہیں آنا، اپنی قبر چ تساں آپ پینا ہے، اور گدڑ دی 1000 سال دی زندگی نالوں شیر دی ایک دن دی چنگی۔ ایک دن ہی بندہ جینے دے چج دا جیوے، منافقاں والا جیا نہیں جیا جاتا، بے ایماناں والا زندگی جیڑی جین نالوں بہتر ہے کہ بندہ مر جائے۔ لیکن اے بات یاد رکھو، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا کہ اگر کوئی بندہ جھوٹا نبی ہونے کا دعویٰ کرے، پتہ چل جائے جی کہ فلاں جگہ دے اوتے ایک بندہ جنہیں نبوت کا دعویٰ کیتا ہے، کوئی بندہ اے ذہن بنا کے اپنے گھر تو نکلے کہ میں انہوں ویکھ کے تے آواں کیویں دا ہے، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا اپنا قدم جڑا انہیں چکیا اگر زمین کے بعد جو رکھے گا کافر پہلے ہو جائے، تو بندہ کافر ہو جائے گا۔ دیکھیا نہیں، صرف نیت کی تھی، تے نیت کر کے اجے چلیا بھی نہیں، پہلا قدم چکیا زمین تے رکھن تو پہلے کافر ہو جائے۔ جڑا اللہ نے نبوت کرے میرے آقا دی ذات تو بعد وہ بھی کافر، جڑا انہوں منے وہ بھی کافر، جڑا انہوں کچھ نہ آکھے اپنے بہن بھرا آکھے وہ بھی کافر۔ اگر کسی نو یقین نہ آوے، اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ دا فتاوی رضویہ شریف جلد نمبر 14 پڑھ کے دیکھ لو، تانوں پتہ لگ جائے گا کہ جڑے کہندے نے نہیں جی ساڈے بہنا بھرا نے کوئی گل نہیں، اسی ایہو جے بہنا بھراواں دے اوتے کروڑ مرتبہ لعنت بھیجنے ہاں، اور او واجب او جڑے نے جہنم دے سور خنزیر نے اپنے بہنا بھرا کیویں بنا دئیے۔
اہل سنت دا اور مسلمانہ دا عقیدہ کی ہے وخاتم النبیین کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام تو بعد دوسرا نبی اور کوئی، میرے آقا علیہ الصلوۃ والسلام کے بعد دوسرا نبی کوئی، لیکن جتنے بھی اس ٹائم اسمبلیاں کے اندر بیٹھے اساں ہی ووٹ دیتے رہتے، مامے دا پتر ہے، پھپھی دا پتر ہے، چاچے دا پتر ہے، تائے دا پتر ہے، ہاں میرے منہ دے اوتے آتے تینوں لگ پتا جائے گا تیری قبر چ کون آਉਂਦਾ یہ مامے دا وہ تو انہاں نوں ووٹ دیتے نے جنہاں نوں جنازے دی دعا بھی نہیں ہوندی۔ مولویاں دا اس چیز نال کی کم؟ اگر مولویاں دا اس چیز نال کم کوئی نہیں، ساریاں تو پہلے قادیانیاں نوں اقلیت کافر قرار دینے والے بھی مولوی نے۔ وہ بولو سبحان اللہ۔ جاؤ جا کے تاریخ اٹھاؤ تو انہوں پتہ لگے ایوان کے اندر کس بندے دی آواز سب تو پہلے ایوان دی دیواراں دے نال ٹکرائی، وہ ہسٹری پڑھ، وہ سٹوری پڑھ، وہ تاریخ پڑھ، تینوں پتہ لگے پھر سارے مولوی نہیں، اوتھے بھی جن نے اپنے سینے نوں ڈایا وہ بھی اہل سنت عالم دین حضرت علامہ مولانا شاہ احمد نورانی رحمت اللہ علیہ دی ذات ہے۔ انہاں دی آواز اج بھی ایواناں دے اندر گونجدی، سارے مولوی اتھے بھی نہیں سن بولے، سارے نہیں سن بولے، اج بھی فضل عمر کے کئی لگے پھر دے، سمجھ آئی گل دی، کئی ٹرے پھر دے نے، لیکن یہو جیاں سیٹاں تے اسی لعنت پہ جس سیٹ دے اندر محمد عربی دی محبت نہیں، دنیا دیاں ساریاں سیٹاں، دنیا دیاں ساریاں حکمرانیاں، دنیا دیاں ساریاں شاہیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جنہاں نے جڑے گھوڑیاں تے سواریاں کیتیاں انہاں جانوراں نے جتھے پیشاب کیتا ہے اسی اودے تو بھی بات سمجھ چاہیے، لیکن جیڑا اسی ضمیر دا سودا کر کے ووٹ ایک ضمیر دی آواز، اگر اے ووٹ ہی دینا مقصد نرا ہوندا تے امام علی مقام یزید نو دے دیندے، جان بچتی سی پئی، میرے امام نے جان نہیں بچائی، تو پنڈ دیاں نالیاں بچایا، علی دے پتر نے اپنا پتر نہیں بچایا، تو پتر نو نوکری تے لوانا، تینوں تے اتھوں تک لکھ کے دینا پوے کہ اسی قادیانی ہیں منڈے نو امریکہ دا ویزا لبدا تے اسی آنے ٹھیک ہے جی لکھ دیو کیڑا کوئی فرق پہ جائے۔ میں بات عرض کیتی ہے جیڑا انہاں نوں مننے وہ بھی کافر، جیڑا دل وچ برا نہ جانے وہ بھی کافر ہے۔ اقلیت دا مطلب اے جس طرح کہ عیسائی نے، ہندو نے، یہودی نے جڑے ساڈے ملک دے اندر آباد ہیں وہ اپنے دین دی نشر و اشاعت کرن اپنی اپنی مخصوص جگہ دے اوتے، یہ ایسے بدبخت نے، یہ ایسے جنمی نے اپنے آپ کو کہندے نے اسی مسلمان ہاں۔ اس گل دی سانوں نہیں سمجھ آئی کہ اسی کہنے ہیں اسلام روکدا نہیں، نہ جبرن کسی دے کولوں کلمہ پڑھواندا، نہ اسی جبرن کلمہ پڑھن والے نوں مسلمان مننے ہاں، لیکن ایک قرآن دی کس آیت تو ثابت ہے کہ کوئی بندہ لبادہ اسلام دا اوڑھ کے تے پھر اپنے عقائد کفری آ جڑے نے انہاں نوں لوگاں تک پھیلائے گا۔ قرآن ساڈا ہے، اے قرآن دے کی لگدے نبی ساڈا ہے، نبی دے کی لگدے نبی ساڈا اور بڑے آمدی اے پھر دے، انہاں نوں کوئی بھی بندہ آمدی نہ کہے قادیانی نے بے ایمان منافق سور خنزیر، میرے کو تے دو تے الفاظ کوئی نہیں ہے، جڑا ہے ہی کافر ہے، انہاں واسطے ہور کی کوئی بڑا کافر اور اس تو تے ساڈے کول کوئی الفاظ نہیں ہے انہاں واسطے۔ یہ کہندے نے سی آمدی ہاں، ساڈے بندے بھی کہندے نے کہ آمدی تسی ہو، تہاڈے نبی دا نام سی احمد۔ اور پھر ایک ہن مزیداری دی گل سن لو، نبی کسی دا غلام نہیں ہوندا، نبی کسی دا غلام نہیں ہوندا، کل کائنات میرے نبی دی غلام ہے۔ میں کس نبی دا کلمہ پڑھنا، آؤ تاجدار ختم نبوت دا نعرہ مارنے والے ہو، آؤ لبیک یا رسول اللہ دا نعرہ مارنے والے ہو، آؤ امام الانبیاء دے غلامو، آؤ میرے آقا دے نال پیار کرنے والے ہو، میرے آقا دے نال
محبت کرنے والے ہو وہ نبی کسے دا غلام نہیں ہوندا کوئی بھی نبی ایسا نہیں جڑا کسے دنیا دار دا غلام ہوئے نبی صرف اللہ دا محتاج ہے اللہ تبارک و تعالی نے اپنے نبیوں نو شان عطا فرمایا نے ساڈے آقا نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ نے مقام عطا فرمایا اے شان عطا فرمائی ہے میرے آقا دی چوکھٹ ایسی چوکھٹ ہے جتھے جبریل نوریاں دا امام بھی غلام بن کے آندا جتھے فرشتیاں دا سردار بھی غلام بن کے آندا ہے نبی کسے دا غلام نہیں ہوندا کل کائنات نبی دی غلام ہوندی ہے حضرات محترم او کیسا بدبخت اپنے آپ نو نبی کہندا ہے اگر تسی او دا نام پڑھ کے دیکھو پتہ لگ جاوے جھوٹا کون ہے تے سچا کون ہے او کہندا میرا نام ہے غلام احمد غلام احمد خدا نہ اس چیز تے دلالت کرتا ہے اے بندہ جھوٹا ہے خدا نہ اس چیز تے دلالت کرتا ہے بندہ جھوٹا ہے باقی جڑیاں گلاں نے میں اودیاں گلاں میں تے اس بے ایمان دا نام نہیں لینا چاہتا کہ اے اللہ دا گھر ہے اور اے رسول اللہ دا ممبر رسول اللہ دا ہوگا تے اس کافر دا بدبخت لین دا اسی تے ذکر کریے یہ میرے آقا دے ممبر دے یہ میرے آقا دے ممبر دی شان دے خلاف تو لہذا وقت دے دامن دے اندر گنجائش نہیں میں اپنی طرفوں اور جتنے بھی ایتھے بیٹھے نے مسلمان انہاں دی طرفوں کوئی بندہ کیمرے تے آ جاؤ تو کیمرہ کما دیو ایک باری سارے بندے جڑے جن ہاتھ چک کے اپنے آپ نو حضور دا غلام جڑے جڑے منن والے نے زبانی کلامی والا بندہ ہاتھ نہ چکے زبانی کلامی والا بندہ ہاتھ نہ چکے مینوں وہ دے ہاتھ دی ضرورت نہیں کہ وہ مینوں وکھا کے ہاتھ چکے جن نے واقعی حضور دا کلمہ پڑھیا تے جیڑا ایک اپنے دل تو کہندا ہے کہ ساڈی جان تے جا سکتی ہے لیکن محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی ختم نبوت غداری برداشت نہیں او بندہ ہاتھ چک کے میرے نعرے دا جواب دے اور اے پاکستان دی عدلیہ تک آواز جائے انہوں نے پتہ لگے کہ اگر قادیانیاں دے ٹکڑے تے پڑھن والے اجے زندہ نے تے محمد عربی دے غلام بھی اجے زندہ نے مرزائیوں کا جو یار ہے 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 تاجدار ختم نبوت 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 اللہ دے فضل و کرم دے نال حضور دی غلامی دے اندر موت نو سینے لان اج بھی زندہ نے انہاں نے ججاں نے کوئی نہیں ہونا قبر دے اندر انہاں دے کول کی پاور ہے انہاں دے کول اے پاور ہے کہ اگر انہاں دے کوئی خلاف گل ہو جاوے اس بندے نو گولی دا آرڈر کر دین گے لیکن اسا کلمہ جج دا نہیں پڑھیا کلمہ محمد عربی دا پڑھیا اے عدالتاں اے فیصلے سارا کچھ تیرا جانا ہے قبر دے اندر بندے نے کلے نے جانا ہے اور قبر دے اندر نہ کوئی جج آوے گا نہ تیرا رشتہ دار آوے گا نہ قبر دے اندر کوئی آنڈی گوانڈی آئے گا نہ قبر دے اندر تیری ماں آوے گی نہ قبر دے اندر تیرا باپ آوے گا نہ قبر دے اندر تیرا پیر آوے گا نہ قبر دے اندر مولوی آوے گا آپ بخاری شریف دی حدیث پاک پڑھ امام بخاری رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں قبر دے اندر ایک کوئی سوال ہوئے گا حضور کی فرمایا جدو قبر دے اندر میت نو لٹا دیتا جائے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آ جان گے
میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آ جان گے اور اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا اوے میرے بیلیو او میرے جان سارو او میرے نال محبت کرنے والیو حضور حکم فرمایا جدو میں مر جاواں میری لحد اینی رکھیا جے کہ لوکاں دی صرف بہن دے برابر ہوندی ہے میری لحد اینی ڈونگی کڈیا جے حضور کنی ڈونگی فرمایا اینی ڈونگی ہوے کہ میں اٹھ کے کھڑا ہو جاواں حضور قادے واسطے ساریاں دی لحد اینی ہوندی ہے کہ بندہ اٹھ کے بیٹھ جاوے پھر لیٹ جاوے تے تسی اینی ڈونگی کیوں پہ کڈواندے ہو آپ نے فرمایا میری محبت آندی ہے جدو کملی والے آقا قبر دے اندر تشریف لے کے آون احمد رضا لمما پیا پوے نہ بلکہ آقا دے استقبال واسطے اٹھ کے کھڑا ہو جاوے آقا دے استقبال واسطے اٹھ کے کھڑا ہو جاوے کسی نے پوچھیا حضور ساری زندگی دے اندر تسی کی ایسا کم کیتا ہے کہ جس گل دے اوتے تانوں مانے اور کیڑی چیز ہے جڑی لے کے تسی قبر دے اندر جاؤ گے اور کیڑی چیز تے تانوں مانے کہ جڑی قبر دے اندر تواڈے کام آوے گی آپ نے فرمایا سوال کرنے والے سوال بڑا بہترین ہے اگر میرے تو پوچھنا ہے تے میرا جواب ہے وے لحد میں عشق لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری راہ تو سنی تھی چراغ لے کے چلے فرمایا کوئی چیز نہیں میرے کول جڑی قبر دے اندر میرے کام آوے ہاں ایک چیز ضرور ہے حضوروں کی فرمایا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت لے کے جا رہا حضور دی محبت لے کے جا رہا امام بخاری رحمت اللہ علیہ نے صرف باقی سیاستہ دے اندر موجود نے قبر کے 3 سوال امام بخاری نے کوئی سوال لکھیا کہ قبر کے ایک سوال ہوئے جو رکھی ما تقولو فی حق شان حاضر الرجل اب ایک جڑی تیرے سامنے شخصیت کھلوتی ہے دے متعلق تیرا کی خیال اتھے کی جواب دیا اتھے جواب دیاں گے کہ سرکاراں ساڈے نام تواڈے نام تے ساڈے کول کسے پرچی منگی سی وہ بھی پھوپھی دا پتر لے گیا فرشتیاں نوں اسی یہی جواب دیاں گے نا کہ سونیا تیرے نام دے اوتے آئے سن بندے انہاں نے تیرے ایک گل میری گل کھول کے کان کھول کے سن چودھری دے پتر دا بیاہ ہوے نا تے کمی آوے کارڈ لے کے اسی انہوں کھیس دیندے ہیں دیندے ہو کہ نہیں دیندے نہیں دیندے تے کچھ مولوی نوں نہیں دیندے باقی تے تسی سارا کچھ ہی دیندے وہی بار آدھے نے جی جو پوچھے سارے گل سمجھ جو مسجد کی گرائی کریے جو پوچھے سارے وہ دکان تو سبزی لین جانا نا گوبھی کنے روپیے کلو 200 روپیے کلو اتنے 200 پورا دے کے ہونا کدی نہیں میں آخیا پوچھے سارے اتنے مولوی بھی ٹر جانا جی گوبھی کنے روپیے کلو 200 روپیے کلو کدی نہیں کسی نے کہا جی مولوی صاحب تمہیں بھی اسی پوچھے سارے دینے تھی بھی سانو پوچھے سارے دے کدی کسی نے نہیں آخیا وہ آدھے لیاؤ جی انہیں 200 روپیہ سی کہڑا پچھوں انج لیا جہاں کتاباں تو تمہیں اسی مسئلے دسنے انج نہیں آؤں بھی مل آؤں چاہیے دین جی جب تھی مسئلہ پوچھنا اسی بھی آتی ہاں جی ہوں دسو کہ کیویں کر کے گل پھر ادو آدھے توبہ توبہ مول بھی مل ویچ ادو پھر آپ گل کر کے تین مل ویچ دو تمہیں پیسے دے کے مسئلہ جدو اتنے جانا قبر دے اندر اتنے جا کے جدو پوچھیا فرشتہ نے بھی دسو اے جڑی سامنے شخصیت آ گئی رجل رجل آدھے نے مرد نو آج ہر روح نہیں آخیا آج ہر رجل رجل کہتے ہیں مرد نو کی مطلب کہ اتنے میرے آقا دی روح نہیں آنی بنفس نفیس خود چل کے میرے آقا نے قبر جو تشریف لے کے آؤں آج ہر روح نہیں آخیا آج ہر رجل آخیا تاکہ پتہ لگ جاوے غلاماں نو
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے جسم اقدس دے نال چل کے قبر 'چ تشریف لے کے ایک اور بھی نقطہ حل کر دیا، توجہ ہوئے۔ وہ نبی نے اسی مقتدی ہاں، اسی امتی ہاں، کلمہ پڑھن والے ہاں۔ جے نبی چل کے آپ قبر دے وچ آوے تے میرا وجدان آندا وے شان دے وچ فرق پیندا، پھر سرکار آپ آؤਣ گے؟ نہیں، تیری قبر دے وچوں باری کھولی جائے گی، سامنے سرکار آؤਣ گے۔ ایسا تے کی جواب دے؟ سنیا سی شرمندہ ساڈے بوہے تے ایک بندہ آیا سی، انہیں آ کے میں بات عرض کر رہا سا کہ چودھری دے پتر دا ویاہ ہوئے نا تے کارڈ دین والا آوے سی انہوں پیسے دینے ہیں۔ وہ کیوں دینے ہیں؟ چودھری نو پتہ لگے سا تیرے آن والے دی قدر کیتی ہے۔ ہن تے بولو سبحان اللہ۔ میں گل چودھری دی نہیں، میں گل تانوں امام العلماء میں مثال دے رہا ہوں۔ اسی انہوں کٹا دینے ہیں، بچہ دینے ہیں تاکہ پتہ لگ جائے چودھری جی تیرے پتر دے ویاہ دا سانو اینا چاہے کہ اون والے کمی نو بھی اسا کھیس دیتا، اون والے کمی نو بھی اسا 5000 روپیہ دیتا۔ چلیا جڑے تیرے بوہے تے آئے نے انہاں نے آ کے تینوں اے آکھیا کہ اسی حضور دے نام تے آئے ہیں، انہاں تینوں اے آکھیا سی حضور دے نام تے آئے ہاں، لیکن تو اس گل دا مل نہیں پایا، تو صرف چودھراں نو ویکھیا۔ اے ساریاں چودھراں محمد عربی دی جُتی دی نوک تو قربان، او جیڑا چل کے آوے آ کے کہے مینوں میں محمد عربی دے نام تے تیرے کولو جان منگنا وا، او ووٹ تے شے ہی کوئی نہیں، اسی تے اپنی جان بھی اودوں تو قربان جان قربان کران گے تے کل قیامت والے دن سرکار دی بارگاہ وچ ہاتھ جوڑ کے عرض کران گے سونیا اساں آਉਣ والے نو نہیں ویکھیا، انہیں نا تیرا لیا اساں اس گل نو ویکھیا۔ ہن سمجھو چاہیے انہیں نا تیرا لیا تے سونیا تیرا نا لوے تے ایک پرچی اوقات ہی کوئی نہیں، ایک پرچی دی کوئی گل نہیں، یہ جان منگدا تے آپا دے دینی سی، پھر پتہ لگے گا کہ حضور سامنے نے ہن پیسے آندا تے جے اوتھے اے ذہن دے وچ اے گلاں ہوئیاں میں ممبر رسول دے اوتے بیٹھ کے گل پیا کرنا، اے گل میری نوٹ کر لو، ٹائم نوٹ کر لو، وقت نوٹ کر لو، میں مرادے رواں نہ رواں مینوں کوئی پرواہ نہیں، لیکن اے گل میری اپنے دل دی تختی تے لکھ لو۔ قیامت والے دن یہ جڑی گل میں پہ کردا جھوٹی ہوے تہاڈا ہاتھ میرا گریبان ہوئے گا، تہاڈا ہاتھ میرا گریبان۔ رسول اللہ دے ممبر تے بیٹھ کے گل پہ کرنا، جنہاں نے اج حضور دے دین دے غداراں دے نال وفا کیتی ہے، قبر دے وچ ویکھیا جے کھلے پیندے کہ تے جنہاں اج میرے حضور دے ختم نبوت دے غداراں نال وفا نہیں بلکہ انہاں دی مخالفت کیتی ہے، تسی اپنی قبر وچ جا کے ویکھ لیا جے قبر جنت دے باغاں وچوں باغ نہ ہوے تے قیامت والے دن تہاڈا ہاتھ میرا گریبان۔ میں رسول اللہ دے منبر تے بیٹھ کے پیانا، لیکن ایک بات روزے ایام وانگو روشن ہے کہ جے قادیانیاں دے پالن والے، قادیانیاں دے ٹکڑیاں تے پڑھن والے انہاں نے اپنا کام کردے رہنا تے محمد عربی دے غلاماں نے اپنی ڈیوٹی دے رہنا۔ حضرات محترم اس چیز دے اندر اللہ تبارک و تعالی حضور دی غلامی دے اندر ختم نبوت دے اوتے زندگی گزارن دی توفیق عطا فرمائے، اور ایسے عقیدے تے اللہ پاک موت بھی عطا فرمائے۔ جو کچھ میں بیان کیتا اللہ تعالیٰ میں نے تو عمل دی توفیق عطا فرمائے۔